روزانہ بھلیکھا اخبار نوں چھپدیاں پورے 35 ورھے ہو گئے نیں۔ ایہناں 35 ورھیاں چ کوئی اک اجیہا دن وی نہیں آیا کہ پاکستان دے اندر ہڑھ، طوفان، کوئی سیاسی، سماجی یا معاشی مسئلہ رہیا ہووے، جیہدی وجہ توں ایہہ اخبار اوس دن نہ چھپ سکیا ہووے۔ ایہہ اخبار پچھلے پورے 35 ورھیاں توں لگاتار چھپدا رہیا اے۔ میں ایس اخبار دی ایس مسلسل 35 سالاں دی اشاعت تے ایہدے چیف ایڈیٹر جناب مدثر اقبال بٹ ہوراں نوں مبارکباد پیش کرداں تے نال ہی ایہہ وی آکھداں کہ اک ایسا اخبار جیہنوں ریاست ولوں، سٹیٹ ولوں، حکومت ولوں یا اعلیٰ طبقیاں ولوں کسے قسم دی وی مدد حاصل نہ ہووے، اک اکلے بندے دا 35 ورھیاں تیک جاری رکھنا اوہناں دے ہمت تے ادم دا منہ بولدا ثبوت اے۔ میں سمجھداں کہ پاکستانی پنجاب وچ ایس اخبار نے صحافت دیاں نویاں راہاں تے سانوں وکھائیاں ہی، نال نال ایہہ وی دسیا کہ کوئی وی پنجابی اگر ہمت، ادم تے جرأت توں کم لوے تاں اوہ اپنے مشن نوں لوکاں تک اپڑا سکدا اے۔ سو مدثر اقبال بٹ ہوراں نے ایس اخبار نوں اک مشن دے طور تے چلایا اور ایس اخبار دے راہیں ساڈی اور آن والی کئیاں نسلاں نوں نویاں راہاں ویکھن نوں ملیاں۔ مینوں امید اے کہ ایہہ اخبار جیویں پچھلے 35 ورھیاں تیک چھپدا رہیا اے، آن والیاں کئیاں ورھیاں تک چھپدا رہوے گا اور پاکستانی پنجاب اندر ہور وی اخباراں، رسالیاں، میگزیناں دیاں راہاں نوں آسان بنان وچ مدد دیوے گا۔ اور نہ صرف ایہہ کہ ایس اخبار نے سانوں ملک دے سیاسی، بین الاقوامی، معاشی، سماجی مسئلیاں توں آگاہ رکھیا، بلکہ ایتھوں دے ادب، تہذیب اور کلچر توں وی سانوں متعارف کروایا اور اک ایسی نسل نوں پروان چڑھایا کہ جیہدے اندر پنجابی کلچر، تہذیب، ادب لئی محبت پیدا ہوئی۔ میں ایس مسئلے تے وی سمجھنا کہ حکومت وقت نوں توجہ دینی چاہیدی اے اور اک اکلا اخبار جیہڑا کہ 35 ورھیاں توں چھپ رہیا اے، اوہدے لئی اشتہاراں نوں اور ہر قسم دی مدد نوں ممکن بنانا چاہیدا اے۔